تمام کام وہی سے خدا کے چلتے ہیں، وہ گھر کے حکم جہاں فاطمہ کے چلتے ہیں۔ بنیاد تے لوگ سانو کافر آکھن، مشرک آکھن، تماکے کرن، کچھ کرن، اتھوں اسی پچھا نہیں ہٹتے، سانو اللہ توفیق دیتی ہے۔ قرآن چ ثبوت موجود ہے، اللہ دی توفیق ساری شامل حال ہے۔ وہ اسا اعلان کیتا ہے، وہ لوگوں نے کیتا، وہ وجہ تو سچی ہے۔ صدیقہ بی بی سارے مانتے ہیں، سچی بھی مانتے ہیں، اور اگلا قدم ہے توفیق والا۔ وہ اسا آخیا کہ زہرا سچی سی، زہرا سچی ہے، زہرا سچی رہ کے وہ رب العالمین ہے، محمد رحمت للعالمین ہے، بی بی سیدت نساء العالم، وہ رب کل بھی ہے سی تے اج بھی ہے، نبی کل بھی رحمت ہے سی تے اج بھی ہے، زہرا کل بھی سردار ہے سی اج بھی سردار ہے۔ رولا صرف ایک قدم دا ہے، وہ میں پڑھنا۔ ساری دنیا بی بی نو ایک حد تک سچی مندی ہے، جن نے اگے قدم رکھیا وہ شیعہ دے کو سن لو۔ اسی یعنی جڑی مبالے بڑے دن سچی سی نا، جتن اس آکھیا نا فدق میرا ہے، اوتن مو سچی۔ جدھر اس مسجد چ کھلو کے آخر نا فدق میرا ہے، تو میرا باپ مینو یہ جاگیر دے کے گیا، میرا باپ میرے نا ہبا کر کے گیا، ادھر بھی وہ سچی سی۔ بس میں فدق تے نہ لمبی کدی بحث کی تھی، نہ میں اس مقدمے کو پڑھ کے توہین زہرا دا مرتکب ہو جانا کہ میں ثبوت دیا، نہ نہ ایک ہی ثبوت ہے کہ زہرا سچی سی تے سچی ہے تے سچی رہے گی۔ اگلی گل حیا دی ہے، اگلی گل توفیق دی ہے۔ ساڈے پنڈ سو آن لگی سی، بندہ ٹوٹیاں تے وضو پہ کرتا سی تے مسجد جا کے سو دینی سی، میرے سامنے کھلا قرآن ہے، پنچایت نے فیصلہ کیتا، سو ہو گئی۔ میں پھر آکھاں ٹوٹیاں تے وضو پہ کرتا سی تے اندر جا کے اس قرآن چکنا سی، پنچایت بھی دس بھی انہاں کیا بس بھی ٹھیک جا ہو گئی۔ بندے آخر مسیح بڑھو، انہیں آخیا اخیر نہ ویکو، اخیر نہ ویکو، وہ جرا وضو کر گیا مسلمان ہے، اندر بھی چلا جائے گا، چھڈو پر بندے ٹوٹیاں تے وضو کرن تے بندے اعتبار کر لیں، مسلمان زہرا تے مسجد دے وچ کھڑے تھے، کسی بندے نوں کوئی لحاظ نہ۔ یار ایک عام مسلمان تے بندے اعتبار کرتے ہیں، دو جگہ تے جی کتنا بندے سو لیندے نے، یا لوگ قبرستان کھڑ کے سو لیندے نے، یا مسجد وچ کھڑ کے۔ مسجد کیوں جی؟ پاک جگہ ہے، تے قبرستان کیوں جی؟ جائے عبرت ہے۔ آ وی مسلمان مینوں دس، اے جتھے زہرا کھلوتی اس مسجد تو اچھی مسجد کوئی نہیں، جدو خطبہ فدق بی بی دا جملہ پڑھے کہ مبالے دی صدیقۃ الکبرا آج دے تطہیر دا مرکز، تے جس بی بی تے اللہ تے ملائکہ درود پڑھدے نے، وہ مسجد دے وچ کھلو کے قبر رسول والی اشارہ کر کے اندی سی لوگوں میں جھوٹ لوں گا، لوگوں میں سچے باپ کی سچی بیٹی، ستائیے